ایہہ جیہڑا تہانوں دکھایا، تے ایہہ پٹری ایدھر نوں آ رہی اے۔ ہن میں تہانوں وکھالنا کہ پٹری کتھے جا کے بند ہوندی اے، کیونکہ جس طرح کہ تہانوں دسیا اے کہ ایہہ پاکستان دا آخری سٹیشن اے، اس توں اگے ٹرین نئیں جاندی۔ اچھا دوستو، ایہہ جیہڑا گارڈر اے، ایہدا ای حدود اے کہ اگے ٹرین نئیں جاندی، اگے ختم ہو جاندا اے تے کشمیر دا علاقہ۔ ایہہ پہاڑ نظر آ رہے کشمیر دے تہانوں، ایہہ بارڈر تے اس توں بعد فیر کشمیر اے۔ تے ایہہ جیہڑا ہیگا گارڈر تے میں پڑھنا، کجھ لکھیا اے۔ ایہہ لکھیا جی ویسٹ کمبرلینڈ سٹیل 1889 یا 88 لکھیا اے۔ ایہہ جی سگنل ڈاؤن کرن واسطے لیور جیہڑا اے، ایہہ پلیٹ فارم تے اک لگا اے۔ دیکھو جی، تباہی، ویرانی تے بزرگاں دیاں یاداں ای بس رہ گئیاں۔